پتر قربان کرے گا، حسین ویر قربان کرے گا، حسین بھتیجے قربان کرے گا، حسین بھانجے قربان کرے گا، حسین اپنی جان دا نذرانہ بھی پیش کرے گا۔ کسے صورت کسے فاسق فاجر زانی شرابی دے ہتھاں دے علی شیر خدا دا خون بہتری کرے گا۔ لینا میں ہر چیز قبول کراں گا، اپنے نانے دے تینوں داغدار نہیں کرن دیاں گا۔ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، وہ لٹی جائے پمیں جھوک حسین دی، اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ فرمایا لینا کسی صورت علی شیر خدا دا خون بہتری کرے گا۔ مسلمانہ جس لئے امام نے انکار کیتا ہے، حالات خراب ہو گئے نے، یہ طویل باتیں میں مختصر کرنا۔ میرا امام مدینہ شریف تو مکہ پاک، پھر مکہ شریف تو چل دیاں ایک چٹیل میدان آیا ہے، ایک جگہ آئی ہے۔ امام نے فرمایا قافلے والیوں کیڑی جگہ ہے، ایک کیڑا مقام ہے؟ عرض کیتی آقا اے میدان کربلا ہے۔ مسلمانہ جس لے کربلا دا نام سنے آئے، امام نے فرمایا قافلے والیوں رک جاؤ، سواریاں روک دیو، خیمے نصب کر لو۔ اے ہوئی حسین دی آخری آرام گاہ، اے ہوئی وہ جگہ جدے بارے میرے نانا مخبر صادق امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلے ہی فرما دیتا سی میرا حسین کربلا بچ شہید ہوئے گا۔ مسلمانوں سواریاں رک دیاں نے، خیمے نصب ہو جاندے نے، دن گزرنے شروع ہو جاندے نے۔ طویل باتیں میں مختصر کرنا، آخر کار 7 محرم الحرام نو نہر فرات تے پیرا لگ جاندہ ہے۔ یزیدی کتے تے پانی پیندے نے، یزیدی جانور تے پانی پیندے نے، علی دے لال پیاسے نے، نبی دی آل پیاسی ہے، پر پھر بھی 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانہ۔ مسلمانوں 7 محرم دا دن بھی گزر گیا، رات بھی گزر جاندی ہے، 8ویں محرم دا دن بھی گزر جاندہ ہے، رات بھی گزر دیئے، مذاکرات مسلسل ناکام ہو رہے نے۔ حسین کسی صورت بھی پہتے یزید تے تیار نہیں ہو رہے۔ آخر کار نامی تے 10ویں دی رات شب عاشور آ گئی ہے۔ مسلمانوں صبح سیدہ زینب دے ویر قربان ہونے نے، صبح زینب دے پتر قربان ہونے نے، صبح جناب زینب دے پتیجے قربان ہونے نے۔ نامی تے 10ویں دی رات کربلا دے میدان وچ خیمیاں دی اندر سید زادی اپنے رب دی بارگاہ چرز پئی کر دیا نے، آندیا نے شالا رات محرم والی رب سے بریاں دی تھی وے، وہ شالا رات محرم والی رب سے بریاں دی تھی وے، نہ رات مکے نہ دن چڑے میرا ویر جدا نہ تھی وے۔ مسلمانوں رات بیت دی جاندی ہے، 10ویں دی فجر دی اذان دا ویلا ہے۔ میرے امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر جی بابا حکم ہوئے، فرمایا شہزاد اریت دے ٹیلے تے کھڑا ہو جا، پترا یا جی آخری مرتبہ نانے دی اذان سنا دے، پتہ نہیں پھر زندگی وفا کرے کہ نہ۔ جی بابا جی میں جناب دا حکم ہے۔ مسلمانہ علی اکبر ریت دے ٹیلے تے کھڑے رہے، 10ویں دی فجر دی اذان پڑھی ہے۔ اہل بیت طہار نے میرے امام دی اقتداء وچ نماز فجر ادا کیتی ہے۔
امام نے فرمایا علی اکبر جی بابا حکم ہوئے فرمایا پترا جا ذرا میدان دا نقشہ تے وے کے آ پترا ذرا میدان دا جائزہ تے لے کے آ جی بابا جویں جناب دا حکم ہے مسلمانہ علی اکبر کربلا دے میدان وچ ہوندے نے ہلے 10ویں دی فجر دی نماز دا ویلا ہے ہر پاسے ہود عالم یزیدی فوج نے میدان نو گھیرا پایا ہویا ہے رات دی تاریکی باقی ہے ہلے صبح دی روشنی نمودار نہیں ہوئی علی اکبر کی پیوندے نے ایک برکا پوش بی بی وہ جڑی زارو قطار پیرون دیئے برکے دے پلو نال میدان نو صاف کر دیئے مسلمانوں روڑ چک دیئے نل بی بی رون دیئے علی اکبر پوچھ دینے بی بی کونے نی بی بی کتھو آئی ہے نی بی بی ایڈے درد نل کیوں پیرون دیئے متعدد بار پوچھئے بی بی جواب نہیں دیتا شہزادہ خیمیاں چ واپس آئے نے امام نے فرمایا آؤ بیٹا علی اکبر نقشہ وے خائیو عرض کیتی میرے بابا میں نقشہ دے وے خایا وہاں ایک عجیب منظر وے کھیائے فرمایا بیٹا ہو کیے عرض کیتی میرے بابا ایک برکا پوش بی بی جڑی زارو قطار پیرون دیئے بابا برکے دے پلو نل میدان نو صاف پئی کر دیئے بابا روڑ چک دیئے میں بی بی نو بڑائی پوچھے منو بی بی جواب نہیں دیتا مسلمانہ جس لے میرے امام لے اپنے پتر دے منہ انی گل سڑیے امام دیا ہی نکل جاندیا نے عرض کیتی میرے بابا روئے کیوں فرمایا علی اکبر پترہ میں رواں کیوں نہ اوے میرے بچیا پتہ ہی ہو بی بی کونے عرض کیتی بابا میں نہیں جاندہ فرمایا شہزادیا او بی بی کوئی غیر نہیں او بی بی میں حسین دی ماں فاطمہ الزہرا میدان نو صاف کر دیا نے وہ میری ماں روڑ چک دیئے میری ماں میدان نو صاف پئی کر دیئے تھوڑی دیر تو بعد میرے پتران دے لاشے ڈکن والے نے کدرے روڑ میرے حسین دے جسم وچ نہ چب جان وہ شالا کوئی پردیسی نہ تھیوے اتے ککھ جنا تو پارے امام نے فرمایا شہزادیا او بی بی کوئی غیر نہیں او تیری دادی جان میری ماں سیدہ خاتون جنت کربلا دے میدان نو صاف بھی کر دیا نے مختصر کرنا میرے نبی غلام ہوئے بڑی طویل بات ہے آخرکار 10ویں دی صبح طلوع ہو گئی شہادتاں شروع ہو گئیاں کدرے جناب غر پہ قربان ہوں دے نے کدرے وحب بن قلبی دا لاشا پہ گر دے کدرے جوان قاسم دی جوانی پہ لٹھ دیئے کدرے معصوم علی اصغر دے حلق وچ تیر پہ لگ دے کدرے حسین دے ننے ننے پھانجے اونو محمد کربلا دی ریتے پہ ترپ دے نے کدرے حسین دا 18 سالہ دا کڑیل جوان پتر شہزادہ علی اکبر کربلا دی ریتے پہ ترپ دے نے کدرے عباس ویر دے بازو قلم پہ ہوندے نے آخرکار نماز ظہر دا ویلا اکو کلا شیر علی دا ات دشمن کھپے سجے یزیدی للکار دے نے حسین کلا رہ گئے لے بھی بیعت کر لے فرمایا لینوں میں بیعت کرنی ہوں دی تے نہ لاشاں دے ٹھیر نہ لواندہ میں خاندان قربان نہ کردہ کسے صورت علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا میرے امام نے تیاری فرمائی ذوالفقار حیدری ہاتھ وچ پڑھئیے دستار حیدری میرے امام نے سر تے پائیے مسلمانہ میرے امام میری مقام تیاری فرما کے امام خیمے وال جا رہے نے ایک دا خیمائیں اے علی دی نو دا خیمائیں اوہ لوگو ایک دا خیمائیں اے حسین دی بیوی دا خیمائیں ایک دا خیمائیں اے جناب شہربانوں دا خیمائیں علی اکبر دی ماں دا خیمائیں حسین دی بیوی دا خیمائیں جس لئے امام خیمے جو داخل ہوں دے رہے
جناب شہربانو کھڑیاں ہو گئیاں امام نے فرمایا لیلی شہربانو فی امان اللہ شہربانو تیرا سہاگ جا رہا ہے شہربانو تیرا سہاگ اپنے نانے دے دین تو قربان ہون واسطے جا رہا ہے نی شہربانو تو پردے داران دی نوئے اپنے پردے دا خیال رکھی نی شہربانو تو صابران دی نوئے صبر کری شہربانو تیرنل میریاں بہناں اون گیاں شہربانو تیرنل میری زینب ہوئے گی میری امی کلثوم ہوئے گی شہربانو میریاں بہنانو تلاسا دیوی حسین دیاں بہنانو تسلی دیوی نی شہربانو تیرنل میری بیٹی سکینہ ہوئے گی جدوں میری بیٹی یتیم ہو جائے سکینہ دے سر تو باپ دا سایہ اٹھ جائے شہربانو میری بیٹی نو تسلی دیوی میری بیٹی نل پیار کری امام فیض و نصیحت پہ کر دینے شہربانو دیا اکھاں وچ آنسو جاری نے امام دے قدماں تے ہاتھ رکھ کے عرض کر دیا نے میرے آقا حسین میں صبر تے کرانگی میں صابرہ دی نوہ پر میرے سخیوں اس دلہن جی کی زندگی ہے جدے سامنے ادا سہاگ چلا جائے فرمایا بس شہربانو اے اللہ دی رضا ہوئے اسی راضی برضا ہو شہربانو عرض کر دیا نے میرے آقا حسین جی شہربانو کی گل آقا جڑیاں سوریوں اجڑ دیا نے او پیکیاں دے بویاں تے گزارا کر دیا نے جڑیاں پیکیوں اجڑ دیا نے او سسرال دے دروازے تے گزارا کر دیا نے میرے آقا شہربانو دے نہ سورے رہ گئے نے نہ پیکے رہ گئے نے میرے سخیوں شہربانو دا تے کوئی بھی نہیں رہ گیا امام نے فرمایا بس شہربانو اے اللہ دی رضا ہوئے اچھا فی امان اللہ یزیدی للکار دینے پہ مسلمانہ جس لے میرا امام خیمے چو نکلے لگے نے جناب شہربانو امام دے دستے مبارک نو پھڑ لے آئے شہربانو امام دے ہاتھ نو بوسا دے کے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سخی حسین میاں بیوی دی زندگی بڑی بے تکلفانہ ہوندی ہے میرے آقا کدی میں ٹائم تے کھانا پیش نہ کر سکی ہوں اے سخیوں کدی میں ٹائم تے پانی پیش نہ کر سکی ہوں میرے آقا کدی میں ٹائم تے کپڑے پیش نہ کر سکی ہوں منو معاف فرما دیا جے اپنے نانا جان دے سامنے شرمندہ نہ کرے آجے امام نے فرمایا شہربانو تینو ایک بار معافی نہیں تینو بار بار معافی ہے ہزار بار معافی ہے لے شہربانو فی امان اللہ مسلمانہ اس خیمے چو نکل کے میرا امام ایک دوسرے خیمے وال جا رہے نے یہ کدا خیمہ ہے وہ لوگوں جدے وال جاندیاں حسین دے قدم لڑ کھڑا دینے پہ ایک کدا خیمہ ہے جدے وال جاندیاں حسین دیا نظران جھکیاں ہوئیاں نے ایک دا خیمہ ہے جدے وال جاندیاں حسین دیا اکھاں وچی آنسو جاری نے وہ لوگو ایک دا خیمہ ہے علی دیا دھیاں دا خیمہ ہے اے مولا حسین دیا بہنہ دا خیمہ ہے اے جناب زینب دی امی کلثوم دا خیمہ ہے امام بہنہ دے خیمے وچ جس لے جاندے نے شہزادیاں احتراماً کھڑی آئے ہو گئیاں ویر دے یون دا مقصد سمجھ جاندیاں نے پہنا ویر دے سینے نہ لگیاں ہوئیاں نے امام نے پہنا دے سران دے ہاتھ رکھی ہوئے نے شہزادیاں دے اکھاں وچی آنسو نے فرمایا نی میریو پہنو نہ روو نی میری زینب نارو امی
کلثوم نہ رو نی میریو بہنوں چپ کر جاؤ نی جسلے بہنا روندیاں نے ویران دے دل پھٹ جاندے نے نی میریو شہزادیو جسلے بہنا دے آنسو نکل دے نے ویران دے دل سلامت نہیں رہی دے نل زینب نہ رو تیرے رون دا پیرڈ بڑا لمائیں نی زینب تو ادو روئے گی جدو ویران دے بے گورو کفن لاشے چھڑ کے جائیں گی نی میری زینب تو ادو روئے گی جدو تیرے ویران دے سر نیزے چڑھے ہونگے نی میریو بہنوں چپ کر جاؤ تسی ادو رو گیا جدو انہا خیمیانو اگا لگ جان گیا نی میریو شہزادیو تسی ادو رو گیا جدو میرے بیمار زین العابدین ہاتھ کڑیاں تے بھیڑیاں پہنائیاں جان گیا نی جدو قیدی بنا کے کوفے دے بازارہ وچ پھرائیاں جاؤ گیا تسی ادو رو گیا ابن زیاد دے دربار وچ جا کے رو گیا نی زینب چپ کر جاؤ جس لے یزید دے دربار وچ جائیں گی اپنے ویرانو یاد کر کے روئیں گی نی زینب نارو تیرے رون دا پیرڈ بڑا لمائیں نی زینب جس لے لٹیا پھٹیا کافلا نانے دے دربار تے لے کے جائیں گی نل آپ بیتی سنائیں گی نل رو رو آکھیں گی شالا وچھڑن نویر کسے دے دن ہون نمانیاں پہنا جس پہن دویر نہ کوئی اس کی دنیا تو لہنا امام نے فرمایا شہزادیو نہ رو زینب یا ویر بچا لائے یا نانے دا دین بچا لائے عرض کی تھی ویرہ میں روک دی نہیں میں مشکل کشا دی بیٹی ہاں پر انہاں پہنا دی کی زندگی جنہ دے سامنے ویر ٹور جان فرمایا بس زینب اللہ دی رضائے لو پھر فی امان اللہ لے شہربانوں لے بھی زین العابدین پترہ پپھیاں دے پردے دا خیال رکھیں سید دے حوصلے تو صدقے جاواں سید زادیاں دے حوصلے تو صدقے جاواں امام کربلا دے میدان وچ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرہے کوہن کانپ رہا ہے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے امام کربلا دے میدان وچ یزیدی اندن حسین حلے بھی بیعت کر لے فرمایا کس صورت بیعت نہیں کرانگا ایک آوازہ بلا دندہ یزیدیو حسین کلہ رہ گیا آج بچ کے نہ جاوے مسلمانوں ہر پاسیوں تیران تے تلواران دے وار نیزے تے برچھیاں میرے امام تے برسائیاں جا رہی ہیں ایک دھوڑ تمی ہوئی ہے کدی میرے امام دی سواری اس دھوڑ دے اندر جان دیئے کدی دھوڑ چو باہر ہوں دیئے پنڈ والے آخرکار میرے امام دی سواری دھوڑ چو باہر آئی امام دی سواری خالی ہو گئی امام کربلا دی اپنی ریتے سر سجدے میں رکھے ہوئے ظلم دا خنجر چلیا سر حسین تن حسین تو جدا ہو گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہو گیا بس کربلا کے بعد کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی میں دعا کرنا اسی زندہ رویے تے حسینی بن کے اسی دنیا تو جائیے تے حسینی بن کے اللہ سب دا خاتمہ بالایمان فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ